الحمد لله العلي الأعلى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل والأنبياء وعلى آله وأصحابه نجوم الهدى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله إن الله شديد العقاب صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پڑھیے صلاۃ صلاۃ و سلاما علیک یا خاتم النبیین وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماہ محرم الحرام دی آمد ہے۔ اس مہینے دی 10 تاریخ نو گو کے بہت سارے تاریخی واقعات رونما ہوئے نے، جیسا کہ حضرت امام عبدالرؤوف مناوی علیہ الرحمہ دی کتاب مستطاب فید القدیر شرح جامع الصغیر بیروت تو عربی زبان وچ 6 جلداں دی چھپی ہوئی کتاب، ایدی جلد نمبر 3 پیج نمبر 34 اتے ایدی اندر اختصار نل اور علا وجہ تفصیل شیخ عبدالحق محدث دہلوی علیہ الرحمہ دی کتاب ما ثبت من السنہ فی ایام السنہ گو کہ علامہ دہلوی علیہ الرحمہ نے انہاں روایات دیاں سنداں نو مشکوک قرار دیتا، لیکن پھر بھی اپنی کتاب وچ نقل فرمائیاں۔ کاری صاحب آواز نو سیٹ کر لو، جتھے تقریر شروع کی تھی نا میں ویکھو نا میں اینی اونچی گل دی میری سمجھ نہیں آ رہی، مینوں نہیں پتہ لگ رہا میں کی کہی جانا، جتھے میں تقریر شروع کی تھی آگے اتھے بٹن سارے کر دیو مہربانی۔ حضرت جناب سیدنا آدم علیہ السلام آپ دی توبہ قبول ہوئی تے محرم دی 10 تاریخ سے، سبحان اللہ اچھی آواز نہ
حضرت نوح علیہ السلام دی کشتی نو کنارہ ملیا تے محرم دی 10 تاریخ سی۔ حضرت ابراہیم علیہ السلام دی بقول امام مناوی ولادت ہوئی تے محرم دی 10 تاریخ سی، اور جدوں آپ اتے نارے نمرود نو گلزار کیتا گیا تد بھی محرم دی 10 تاریخ سی۔ حضرت موسیٰ علیہ السلام نو بخاری و مسلم دی روایت دے مطابق جدوں آپ اور آپ دی قوم نو فرعونیاں تو نجات بخشی گئی محرم دی 10 تاریخ سی، اور جناب حضرت یونس علیہ السلام نو شکم حوت چوں باہر کڈیا گیا محرم دی 10 تاریخ سی، اور جناب عیسیٰ علیہ السلام دی ولادت ہوئی تے محرم دی 10 تاریخ سی، جدوں زندہ زمین تو آسمانہ تے اٹھا لیا گیا محرم دی 10 تاریخ سی، اور جدوں قیامت برپا ہوئے گی تے محرم دی 10 تاریخ ہوئے گی۔ لیکن حضرات اس ساریاں گلاں اپنی جگہ تے، اس ساریاں عزتاں عظمتاں اپنی جگہ تے، پر جدوں بھی محرم دی 10 تاریخ ہوندی ہے نا، نواسہ رسول، جگر گوشہ بطول، مصطفیٰ دے موڈیاں تے چڑھ کے کھیڈن والے، علی تے فاطمہ دے لال، امام حسین دیاں یاداں دے دریچے کھل جاندے نے، اور اکھاں دے کنارے نم ہو جاندے نے، تے دل کردہ ہے رج رج کے امام حسین دا ذکر خیر کریے۔ بات سمجھ بھی چاہیے جناب۔ میرے دوستو، چونکہ ہر واری اسی محرم الحرام دے اندر امام حسین دیاں شاناں تے عظمتاں بیان کرنے ہیں، اس واری بھی میں امام حسین پاک دی شان و عظمت دا آغاز کرن لگا اسے جمعے تو۔ آج دی تقریر دا عنوان قبلہ اے وے کہ مصطفیٰ حبیب خدا نے، پتر سمجھ آ رہی ہے، مصطفیٰ حبیب خدا نے تے امام حسین محبوب مصطفیٰ نے، مل کے تے کھل کے بولو، مصطفیٰ حبیب خدا نے تے امام حسین محبوب، گج کے کہنے امام حسین محبوب مصطفیٰ نے۔ میں قرآن مقدس وچوں ایک آیت پاک دا ادھا حصہ تلاوت کیتے، گفتگو دا آغاز اسی جملے تو کرنے ہیں۔ اللہ دا پیارا قرآن 28واں پارہ سورہ حشر دی آیت نمبر 7 دا آخری ادھا حصہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ شَدِيدُ العقاب۔ اللہ فرماندہ ایمان والیو، جو میرا رسول توانوں دوے نا، رولا نہ پاؤ، چپ کر کے میرے محبوب کولوں قبول کر لو۔ جو میرا ماہی توانوں دیوے، عرش دا راہی توانوں دیوے، چپ کر کے وصول کر لو، موصول کر لو، لے لو۔ مولا بس فرمایا نہیں، وما نہاکم، کہ جس چیز تو میرا رسول توانوں روک دیوے نا، انہو او دے تو فانتہو، تسی سارے روک جاؤ، واتقوا اللہ، تے اللہ کولوں ڈر دے رہے ہو، ان اللہ شدید العقاب۔ یاد رکھیو، او جے اللہ دے پیارے حبیب کولوں کوئی چیز نہ وصول کی تھی، موصول کی تھی، جس چیز تو میرے محبوب نے منع کیتا اس چیز تو رکے نہ، تے اللہ دی سزا پھر بڑی ڈاڈی جے، تے اللہ ڈاڈا عذاب دین والا ہے۔ صدقے جاما پتر تسی سمجھے نہیں، تسی کہو گے اے تے پہ کہندے سن کہ میں امام حسین دی محبوبیت پڑھنی ہے، تے ہن جڑی قرآن دی آیت پڑھی ہے سانو سمجھ نہیں آئی، اے دے وچوں محبوبیت امام حسین کنج ثابت ہوئی؟ پتر اس طرح ثابت ہوئی کہ اللہ دا قرآن فرماندہ ہے جو میرا محبوب دیوے چپ کر کے لے لو، جدے تو روکے او دم ساد کے چپ کر کے اس چیز تو پیر کھچ لو، ہاتھ کھچ لو، رک جاؤ۔ اور جس نبی نے نماز دیتی
دیتی روزہ دیتا حج دے اصول دیتے زکات دے قانون دیتے او جنہیں رب دا پتہ دیتا او نہیں تے پیام امام حسین دیتا جس محبوب نبی نے شراب تو روکیا جوے تو روکیا چغلی تو روکیا غیبت تو روکیا چوری تو روکیا رشوت تو روکیا اسے محبوب نبی نے فرمایا روک جاؤ میرے حسین نال دشمنی تو باز آ جا بہت شکریہ پتر اللہ پاک تانوں سلامت تا قیامت با کرامت رکھے صدقے جاواں پتر میں ہجے اگے جا کے کلام پڑھنا سی پر تیرے نعرے نے مینوں مجبور کر دیتا ہے میں حدیث بعد وچ پڑھا پہلے اپنا دعویٰ پیش کر دیواں میں لکھ کے لے کے آیا حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں جنہوں شک نہیں نہ انہیں اللہ دی قسم چوک کے کہنا ہے حسین محبوب مصطفیٰ خدا کہ حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں تے اس گل دا گواہ خدا دی قسمیں تے اس گل دا گواہ خدا اس گل دا گواہ خدا دی قسمیں حسین محبوب مصطفیٰ خدا دی قسمیں حسین محبوب بہت شکریہ میرے دوستو آؤ میں حضرت امام حسین نو محبوب مصطفیٰ ثابت کرن لگا ڈینگاں تے گپاں مار کے نہیں سرکار دیاں حدیثاں سنا کے ثابت کرانگا امام احمد ابن حنبل علیہ الرحمہ دی المسند دار الحدیث قاہرہ تو ویاں جلداں وچ چھپی ہوئی بحمداللہ جڑی میرے کل موجود ہے جلد نمبر 13 صفحہ نمبر 416 اے دے اتے اے حدیث موجود ہے جڑی پڑھ کے سناون لگا کلیجے چ ٹھنڈ پاون لگا بیٹے انگلیاں پھڑ کے مدینے دیاں حسین گلیاں دی سیر کراون لگا بہت شکریہ ملاحظہ کرنا حدیث مصطفیٰ انیال العامر رضی اللہ تعالی عنہ انہ خرج مع رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الى طعام دعلہ فاستقبل رسول اللہ امام القوم وحسین علی جدہ وعلیہ السلام مع غلمانی یلعب فاراد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ان یأخذہ فتفق السبی یفر ہاہنا مرہ وہاہنا مرہ فجعل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یداہکہ حتی اخذہ فبدأ اہدا یدیہ تحت قفاہ والأخرى تحت ذقنہ فبدأ فاہ علی فیہ فقبلہ وقال حسین منی وانا من حسین احب اللہ من احب حسین حسین سبتم من الاسبات او کما قال علیہ السلام مل کے سب دی آواز آوے
حضرت جناب یعلا عامری یعنی یعلا بن مرہ ثقفی رضی اللہ تعالی عنہ ارشاد فرماندے نے ایک دہاڑے اللہ دے پیارے حبیب دی بارگاہ جک صحابی رسول نے دعوت پیش کی تھی، سرکار نو کھانے تے بلایا، نبی پاک نے اپنے اصحاب نو نال لیا، وقت مقررہ تے نکلے، میریاں بلند بختیاں سرکار نے اس دعوت وچ منوں بھی شریک کر لیا، میں بھی سرکار کائنات دے نال ٹر پیا، ٹر دیاں سرے راہ ایک جگہ تے لوگاں دی بھیڑ سی، بچے پہ کھیڑ دے چل، فاستقبلا رسول اللہ امام القوم، لوگاں دے سامنے سرکار کائنات کھلو گئے، کیوں کھلوتے؟ وحسین مع غلمانی یلعب، کیونکہ قریب بچے پہ کھیڑ دینے، انہاں بچیاں وچ ایک ننھا جیا شہزادہ پیا کھیڑ دے، اے بچہ عام بچہ نہیں، زہرا دا چین علی دا حسین۔ بہت شکریہ، توجہ، نبی پاک علیہ السلام لے جدوں حسین ابن علی شہزادے نو نواسے رسول نو کھیڑ دیاں ویکھیا، سرکار کائنات نے حضرت امام حسین وال اپنا رخ رسالت پھیریا، نبی پاک علیہ السلام پچھے نو دوڑے امام حسین نو پکڑن واسطے، جملیاں تے غور کریو، صحابی کہندے فَأَرَادَ رسول اللہ ان یأخذہ، نبی پاک دا ارادہ سی میں بچے نو پکڑ لواں، پر جدوں سرکار نو اپنی طرف آؤندیاں بابا جی حضرت امام حسین نے ویکھیا نا، حضرت یعلا ثقفی عامری کہندے نے فَتَفِقَ السَّبِيُّ یَفِرُّ ہا ہونا مرہ وہا ہونا مرہ، امام حسین نے جدوں اپنے نانا ابا نو اپنے قریب آندیاں ویکھیا نا تے اگے لگ کے دوڑ پئے، نبی پاک علیہ السلام نلاڈ کرن لگ پئے، کھیڈن لگ پئے، نبی پاک علیہ السلام پچھے پچھے، امام حسین اگے اگے، سرکار ہاتھ ودان دینے، امام حسین بچ کے دوسرے پاسے نکل جان دینے، اور پترو ٹھہریو ہجے تھے میں نے ایک گل کر لین دیو، میں نقشہ دوبارہ کھچاں گا، ایک جس ہاتھ وچ امام حسین نہیں نہ آ رہے، اس ہاتھ دی شان بخاری مسلم چ پتہ کی لکھی ہے، صحابہ کہندے نے سرکار کائنات نے نماز دے دوران ہاتھ اٹھایا، پھر تھلے کیتا، نماز مکمل ہوئی، اسی عرض کیتا لج پالو خیر سی، ہاتھ اٹھا کے تھلے کیتا جے، قدم پچھے نو کیتا جے، نبی پاک نے مسکرا کے فرمایا میں اپنا ہاتھ اٹھایا، ستاں آسماناں تو پار جنت دے اندر لہلہان دے ہوئے درختاں دیاں ڈھالیاں اتے، اوے چوم دے ہوئے ہوا دے چوٹے چوٹ دے ہوئے پھلاں وچوں میں ایک گچھے نو ہاتھ پایا، میں آکھیا تھلے لے آواں، پھر میں آکھیا رہن دئیے، اوے ایتھے دے کھا لینے آ، اوتھے دے کھا لواں گے۔ صدقے جاواں میرے دوستو، پر اس دستے رسالت دے اندر کاری صاحب بہت شکریہ، میں دوبارہ تھوڑے وال ویکھانا، ورنہ میں مائک پرے کر کے ساری تقریر تانوں لامہ دین تو بغیر کر دینی، جو میں عرض کیتا ہے جتھے میں تقریر آ کے شروع کیتی اوتھے سارے بٹن کر دیو، آواز کھولو، کچھ نہیں ہوندا، نہیں تہاڈا ساؤنڈ سڑدا، اللہ دے پیارے حبیب جنہ دا دست انور اٹھے ستاں آسماناں تو پار، پتر جنت تک پہنچ جاوے، اس امام انبیاء دے دست اقدس دے اندر اج حسین کیوں نہیں پہ آندے، صحابی کہندے کیونکہ فجعل رسول اللہ یضاحک، سرکار چاندے آنے واحد وچ حسین نو پکڑ لیندے، پر نبی پاک دا ارادہ ایسی حسین اگے نو دوڑے، میں دے پچھے پچھے دوڑاں، میں اپنے نواسے نو خوش کراں، سرکار جناب امام حسین نو کھڈانا چاندے نے، ہسانا چاندے نے، انہاں دی مسکراہٹ ویکھنا چاندے نے، نبی پاک پچھے پچھے دوڑے، حتی اخذہ، پیار والے بیٹھے ہو، پیار دا منظر پیار نل
کھچن لگا وا منظر کشی کرن لگا وا توجہ چاہواں گا نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں امام حسین نو پکڑیا او سنیو سنیو سنی کس طرح شان امام حسین بیان کر دینے نبیاں دے قافلے دے سالار نے شہیداں دے امام حسن مجتبی نو رسول اللہ نے نواسہ رسول نو فاطمہ تے علی دے جگر پارے نو پکڑیا تے پتہ کی کیتا سرکار کائنات نے قریب کیتا فوضع احدی یدیہ تحت قفاہ نبیاں دے سردار نے ایک ہاتھ امام حسین دی گردن دے پچھے رکھیا والاخرى تحت ذقنہ دوسرا ہاتھ نواسے دی ٹھوڈی دے تھلے رکھیا اللہ تواڈے اتھرواں نو قبول کر لوے پتر سنیو سنیو اسی انج شان امام حسین بیان کرنے سرکار نے ایک ہاتھ گردن دے تھلے رکھیا ایک ہاتھ ٹھوڈی دے تھلے رکھیا فَفَتَ أَفَاهُ عَلَى فِيهِ مصطفیٰ نے اپنا منہ حسین دے منہ دے اتے رکھ لیا اونچی آواز سے اپنا منہ نبی پاک نے امام حسین دے منہ تے رکھیا صدقے جاواں فقبلہ او کلا منہ تے نہیں رکھیا بلکہ امام حسین دا منہ میرے آقا نے پیار نال چم لیا میرے پترو میرے مریدو میرے بزرگو اس حجر اسود دی عزت کرنے آنا اس حجر اسود نو چمنے آ خانہ کعبہ دے گرد حاجی تے معتمرین جدوں پہنچ دینے تکے بھی کھان دینے پر کوشش ہوندی ہے حجر اسود نو چلو ہونٹ نہیں تے ہاتھ ہی لگ جاون جنہ دے نہ پہنچ سکن ہاتھ پتر دوروں کھلو کے سلام محبت پیش کر دینے استلام حجر اسود کر دینے وہ جنت وچوں آن والے پتھر نو اشارہ کر کے پاویں سوٹی ہوئے پاویں ہاتھ ہوئے پھر چم کے ہونٹاں نو لاؤں دینے صدقے جاواں کیوں کیونکہ اس پتھر نو آمینہ دے لال نے چمیا بابیو اس ملنگ نو اس سنیاں دے خطیب نو بھی تے کدی سمجھاؤ نا میں کہو دیاں گلاں گھر بیٹھ کے رات نو کتاباں دا ڈھیر سامنے لا کے سوچدا رہنا او جنتی کالا پتھر او جنوں 7 واری یا پوری زندگی وچ 70 واری یا 700 دفعہ آمینہ دے لال نے حبیب پروردگار نے چمیا او انہوں ساری دنیا سلام کر دیئے او حسین او جنوں 7 واری نہیں 70 واری نہیں 700 تے 7000 واری نہیں 7 سال تک چولی وچ پا کے آمینہ دے لال نے بار بار چمے آئے 1000 وار چمے آئے سید عالم صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم نے امام حسین نو اپنے نال بھینچ لیا چہرے تے چہرہ رکھ کے قبل ہو چوم لیا چوم کے پھر کی آکھیا پرے مجمع وچ مدینے دے بازار وچ سرکار کائنات نے مسکرا کے فرمایا لوگو جس شہزادے نال میں اظہار محبت پیا کرنا انہوں معمولی نہ سمجھو حسین منی و آنا من حسین حسین مجھ سے ہے میں حسین سے ہوں حسین میرے وچویں میں حسین وچوں احب اللہ من احب حسینہ وہ جن نے حسین نو محبوب بنا لیا اللہ انہوں اپنا محبوب بنا لے گا وحسین صبت من الاسبات حسین نواسیاں وچوں ایک نواسہ مطلب کی سرکار دسنا چاہندے نے لوگ سن لو قیامت تک اس دنیا وچ نانکے بھی آنگے دوترے بھی آنگے بڑے بڑے عزتاں والے نانکے ہونگے بڑے بڑے عزتاں والے دوترے ہونگے وہ ساڑھے ورگا نانا کوئی نہیں جے ہونا حسن تے حسین ورگے نواسے کسے دے نہیں تائیں تے پھر میں کہہ رہی ہوں حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب مصطفیٰ
گل دا گواہ خدائے خدا دی قسم سینہ ٹھار کے ساریاں نے کہنے حسین محبوب مصطفیٰ خدا بہت شکریہ بیٹے ایک باری جھوم کے حسین محبوب تے حسین ماں باپ تے دلاں دا قرار نالے حسین ماں باپ تے دلاں دا قرار نالے حسین نانے دا دل ربائے خدا دی قسم حسین نانے دا دل ربائے خدا دی قسم حسین نانے دا دل ربائے خدا دی قسم تے ایس گل دا گواہ خدائے خدا دی قسم میری جنی آواز کر کے بولو حسین محبوب میں حسین محبوب حسین محبوب حضرات گرامی توجہ تے پیار نال اگلی حدیث مبارکہ سماعت کرنا حسین محبوب مصطفیٰ میں ثابت کرن لگا امام احمد سرکار علیہ الرحمہ دی کتاب مستطاب فضائل الصحابہ صفحہ نمبر تے جلد نمبر دسن دی ضرورت ہی نہیں جتھوں مرضی جا کے گوگل تو چیک کرو اور پلے سٹور جو جا کے کرو حدیث دا نمبر 1391 پتر پڑھن لگا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرما دیا نے ایک دہاڑے سرکار سید ابرار والا تبار امام کائنات میرے حجرے وچ جلوہ فرما سن سرکار اندر کمرے وچ موجود سن بار ویڑے وچ حسین ابن علی پیا کھیڑ دا سی تے شیعہ حضرات دیاں کتاباں دا مطالعہ کر دیاں ایک چیز میری نظر چو گزری ہے جڑی میں ایتھے سنان لگا امام حسن تے حسین اکثر جناب سیدہ ام سلمہ دے گھر رہندے سن ایک دہاڑے جناب بی بی فاطمہ الزہرا نے معروض کی تا بابا اکثر حضرت اما ام سلمہ رضی اللہ عنہ وسلام اللہ علیہ دوویں شہزادیاں نو یا تے پیغام بھیج کے بلا لیندیاں نے یا آ کے آپ نال لے جاندیاں نے میرا بھی دل کردا ہے میرے جگر دے ٹکڑے نے میری آنکھاں دے سامنے رہن انہاں نو کہو گھٹ کھڑیا کرن کھڑیا ضرور کرن پر بہت ہی دیر میرے کول رہن دیا کرن نبی پاک آئے حجرہ ام سلمہ دی اندر فرمایا ام سلمہ جی حضور حکم ہوئے فرمایا انہاں نواسیاں نو گھر بھی بھیجیا کر اپنے کول ہی رکھی رکھنی ہے حضرت ام سلمہ رو کے ہاتھ پھڑ کے چوم کے کہندیاں نے سرکار میں تانوں کی دساں ہن میرا دل حسنین تو بغیر نہیں جو لگدا فاطمہ مائیں میں بھی تینا دے نانا دی بیوی نانی اماں میرا بھی اینا تو بغیر دل اداسی محسوس کردہ ہے صدقے جاواں اما ام سلمہ کہندیاں نے حضرت امام حسین سہن وچ پہ کھیڑ دے سن نبی پاک علیہ السلام نے کسی حکمت دی بنیاد تے منع کر دیتا فرمایا ام سلمہ لا یدخل علی احد فی الوقت میرے کل کوئی نہ آوے میرے کمرے وچ کوئی انٹر نہ ہوئے حضرت ام سلمہ کہندیاں نے میری توجہ بٹ گئی دھیان ہٹ گیا فدخل الحسین علی النبی امام حسین کھیڑ دیاں کمرے وچ سرکار کل چلے گئے کہندیاں نے تھوڑی دیر گزری فسمعت نشیج رسول اللہ وہو یبکی میں اپنے کناں دے نال سنیا نبی کریم دی ہچکی دی آواز آئی سرکار رو رہے نے میں دوڑ کے اندر پہنچی کلیجہ کٹ گیا دل پھٹ گیا میں دیکھیا امام حسین کان فی ہجری نبی پاک دی چولی دے وچ بیٹھے نے تے نبی پاک علیہ السلام جب کی آپ سرکار رو رہے نے ون نبی جو جمسہ جبینہ
نالے رو رہے نے تے نالے اپنے مبارک ہتھاں نال تے اپنی پاک کملی دے پلو نال امام حسین دی جبین شہادت تے آئے ہوئے پسینے نو صاف پہ کر دینے حضرت ام سلمہ کہہ دیاں نے میں قریب بیٹھ کے پہلے سرکار دا ہاتھ چمیا پھر حسین دی جبین ایک دستے ہونٹ رکھے میں عرض کیتا حضور میں معافی چاہنیا حسین کھیڑ دا اندر آ گیا منو پتہ نہ چل سکیا پر تسی کیوں رو رہے ہو نبی پاک علیہ السلام نے حسین دے ہونٹا نو چم کے فرمایا اے ام سلمہ میں تاں پیا رونا وا ان جبریل علیہ السلام کان معنا فی البیت ہنے جبریل امین بھی ساڈے نال ساڈے اس گھر وچ موجود سن جبریل نے جدوں امام حسین نو حسین ابن علی نو شہزادے نو آ کے میری چولی چ بیٹھ دیاں ویکھیا نا فقال اتحبہ جبریل نے پوچھیا سرکار تسی اس شہزادے نال پیار کر دے ہو تے ام سلمہ میں پتہ کی آکھیا فقلت اما من الدنیا فنعم میں آکھیا ہاں فرشتیاں دے سردار جبریل میں اس بچے نال ساری دنیا تو ود کے پیار کرنا وا میرے جملے تے غور کریو میں روایت مکمل کر لما عرض کیتا حضور پر روئے کیوں مو فرمایا جدوں میں جبریل نو آکھیا میں اس بچے نال ساری دنیا تو ود کے پیار کرنا وا جبریل دا رون نکل گیا میں پوچھیا جبریل کیوں رویا ہے جبریل دست بوسی کرن تو بعد رو کے کہندا یا رسول اللہ ان امتک ستقتل ھذا بارض یقال لها کربلا سرکار تاڑے اس بچے نو تاڑے اس شہزادے نو تاڑی امت دے ظالم تے فتنہ پرور لوگ تاڑی امت دے پتھر دل لوگ اس شہزادے نو قتل کر دیں گے نلے فرمایا اے ویخ ام سلمہ جبریل منو میدان کربلا دے مٹی بھی لیا کے دے کے گیا ہے جتھے میرے پتر نو تڑپا کے شہید کیتا جانا ہے پتر میں گل ایتھوں شروع کرانگا پھر دوبارہ کہ حسین محبوب مصطفیٰ پر منو روایت امام احمد بن حنبل دی نقل کردہ فضائل الصحابہ وچوں مکمل پڑھ لین دو جدوں محرم دے اندر سن 61 ہجری وچ امام حسین نو گھیرا پا کے حر بن یزید ریاہی لے آیا نا میدان کربلا وچ سواریاں رک گئیاں امام حسین نے پوچھیا سی مسمو حاضی الارض لوگو اس زمین دا نام کی قالو کربلا لوکاں نے آکھیا سرکار انو کربلا کیا جان ہے امام حسین دے چہرے تے مسکراہٹ آ گئی سی زلفاں لہرا کے نانے دیاں گلاں یاد کر کے فرمایا سی صدق اللہ ورسولہ میرے نانا جان نے اللہ تے او دے رسول نے سچ فرمایا سے میرے نانا ابا نے منو چولی وچ بٹھا کے سچ فرمایا سے حاضی اردو کرب و بلائل اس زمین کرب تے بلا والی مصیبتاں ابتلاواں والی بلاواں والی زمینیں الغرض میرے پتروں میں روایت پوری پڑھ دیتی پر ایس جملے نو دوبارہ سن کے چس لے ہو سرکار فرماندے نے جبریل نے منو پوچھیا اتحبہ سونیا تو اس شہزادے نال پیار کرنا ہے تے میں آکھیا اما من الدنیا فنعم جبریل ہاں ساری دنیا نال ود کے میرا محبوب ہے تائیں تے پھر میں لکھیا حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب حسین محبوب مصطفیٰ خدا دی قسم سینے چو آواز آوے حسین محبوب نبی تے موڈے تے چڑھ کے زلفاں دے نال کھیڑے نبی دے موڈے
تے چڑھ کے زلفاں دے نال کھیڈے نبی دے موڈے تے چڑھ کے زلفاں دے نال کھیڈے اے شان فرزند مرتضی خدا دی قسم اے شان فرزند مرتضی خدا دی قسم سارے آنے کہنے اے شان فرزند مرتضی اس گل دا گواہ خدائے خدا دی قسم حسین محبوب حسین محبوب میرے دوستوں میں گل کولوں نہیں جے کیتی امام اجل امام الائمہ یہ بھی ساڑھے امام نے داتا گنج بخش علی حجویری رحمت اللہ تعالی علیہ آپ دی فارسی زبان دی کتاب مستطاب کشف المحجوب اٹھا کے ویکھو ایک صحابی کہندے نے میں حضور دی بارگاہ چ گیا تے میں جڑا منظر ویکھیا نا وہ منظر میرا ایمان تازہ کر گیا کہندے نے میں ویکھیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم انج دومیں ہاتھ زمین تے حافظ صاحب دومیں گھٹنے مبارک زمین تے پشت تے امام حسین نو بٹھایا ہے ان اگلا منظر سینے چ دل لیتے انشاءاللہ ضرور تڑپو گے اگلا منظر داتا علی حجویری علیہ الرحمہ لکھ دینے سرکار کائنات نے اپنے منہ وچ ایک ڈوری پائی ہے ڈوری تی اس ڈوری دے دو میں سرے امام حسین ابن علی نے پکڑے نے بلکہ ایک روایت وچ انج بھی آندا ہے کہ شہزادے نے عرض کیتا نانا ابا منڈیاں کل سواریاں نہیں اپنی سواریاں تے بیندے نے میرے کل سواری کوئی نہیں سرکار نے دو میں ہاتھ زمین تے لائے دو میں گھٹنے مبارک زمین تے ٹیکے فرمایا پھر کی ہویا جے ہر بچے کل سواری ہے تیرے کل تیرا نانا محبوب باری ہے پشت تے بٹھایا نانا ابا مسکرا کے حسین بول دینے نانا ابا بچیاں دیاں سواریاں دیاں تے واگاں بھی ہیں میری سواری دی رسی کوئی نہیں مصطفیٰ کریم نے ہاتھ پیچھے کیتا او واللیل والیاں زلفاں جنہ دیاں قسمہ واللیل اذا سجا کہہ کے اللہ قرآن وچ پیا چک دے سرکار نے اپنیاں زلفاں دیاں لٹاں حسین نو پھڑا دیتیاں فرمایا پتر آئی تیری سواری دیاں رسیاں نے جڑے بندے مقابلہ کرواندے نے یزید تے امام حسین دا انہوں نے شرم نل ڈوب کے مر جانا چاہی دے یزید ایک شرابی تے زانی تے قاتل تے جواری تے خدا و رسول دا نا فرمان حکمران او دے نل مقابلہ کرواندے ہو جڑا محمد دے موڈیاں تے چڑھ کے سرکار دیاں زلفاں نل کھیڑ دا رہا صدقے جامع میرے دوستو توجہ تے پیار نل سماعت کرنا یزید نل ساڑے پیر امام حسین ابن علی دا کی مقابلہ کروان دے توجہ تے پیار نل سنو ذرا میں یزید دی اکھچ اک پا کے تصور دی دنیا وچ گواچ کے لکھے ہے کہ یزید تیرے تے تھک رہی ہے اس ساری دنیا یزید تیرے تے تھک رہی ہے اس ساری دنیا یزید تیرے تے تھک رہی ہے اس ساری دنیا بڑی بھیڑی تیری سزائے خدا دی قسم بڑی بھیڑی تیری سزائے خدا دی قسم تے ایس کلتا گواہ خدا ہے خدا دی قسم نعرہ مار کے کہنے حسین محبوب میں حسین محبوب
میرے دوستو توجہ تے پیار نال سماعت کرنا ذرا حسین تے یزید دا کی مقابلہ ہے یزید نو دنیا وچ بھی چھتر پے رہے نے آخرت وچ بھی چھتر پینے نے زبان سڑ جائے میری جے میں گل کولوں کر کے جاواں امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین وچ فرمان مصطفیٰ پڑھ کے سناون لگا مدینے دی سیر کراون لگا ان سلمان رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم الحسن والحسین رضی اللہ تعالی عنہما ابنایا من احبہما احبنی ومن احبنی احبہ اللہ ومن احبہ اللہ ادخلہ الجنت ومن ابغدہما ابغدنی ومن ابغدنی ابغدہ اللہ ومن ابغدہ اللہ ادخلہ النار او کما قال حضرت سلمان کہندے نے میں کنی سنیا نبی پاک علیہ السلام نے فرمایا حسنین کریمین عظیمین شریفین جلیلین اے دوویں میرے بیٹے نے سرکار نے نواسے نہیں بلکہ بیٹے فرمایا اے میرے دوویں بیٹے نے من احبہما وہ جنہ نے انہ جس بندے نے انہ دوواں نل پیار کیتا احبانی اس بندے نے میرے نل پیار کیتا ومن احبانی تے جن نے میرے نل پیار کیتا احبہ اللہ انہیں اللہ نل پیار کیتا ومن احبہ اللہ ادخلہ الجنہ جن نے اللہ نل پیار پایا اللہ انہوں جنت داخل کرے گا اور یزیدی تے کوئی نے نا سارے حسینی بیٹھے ہیں نا سی اگلا جملہ سنیو سرکار فرماندے نے من ابغدہما جن نے انہ دوواں نال بغض و عناد تے بے جا دشمنی رکھی او لوگو ابغدنی انہیں میں مصطفیٰ آمینہ دے لال نال بغض رکھیا ومن ابغدنی تے جن نے میں مصطفیٰ حبیب کبریا نال بغض رکھیا ابغدہ اللہ انہیں اللہ نال بغض رکھیا ومن ابغدہ اللہ ادخلہ النار او تے جن نے اللہ نال بغض رکھیا پھر اللہ نو جان دے ہو نا او چڑیاں تو ہاتھی مروا دیندہ جے مچھراں تو نمرود ورگے پلواناں تے بادشاہاں دے بیڑے غرق کرا دیندہ جے تے ایس حدیث نو بنیاد بنا کے تے میں کہہ رہی ہاں اوہ امام حسین نال دشمنی رکھی ہے نا یزید نے اوہ انشاءاللہ ایتھے بھی لوگ تھک دینے اوتھے بھی لتر پہندے رہن گے اسے واسطے تے پھر میں کہہ رہی ہاں بڑھی پیڑی تیری سزائے خدا دی قسمیں تے اس گل دا گواہ خدا ہے خدا دی قسمیں حسین محبوب بیٹے جڑا ایس شیر تے بھی نہ بولیا ناراض نہ ہونا ڈونٹ مائنڈ میں اس بندے کو توقع ہی نہیں رکھنی کہ میری ساری تقریر چ آخری منٹ تک وہ بندہ بولے گا میں لکھے آئے اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا بار والے بندے بھی حسینی بن کے بولو اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا اسیاں سن الحمدللہ اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا قاری صاحب ایتھے نعرہ وجنا چاہیے تے انج دا نعرہ کہ ایس مسجد دا ہسٹوریکل نعرہ ثابت ہوئے اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا حسین سنیاں دا رہنما خدا دی قسمیں واہ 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 واہ
اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن یا حسین اکھ دی ٹھنڈک دل دا چین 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 اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا اسیاں سنی یزید ساڈا نہیں کچھ بھی لگدا حسین سنیاں دا رہنمائے خدا دی قسم حسین سنیاں اس گل دا گواہ خدائے خدا دی قسم حسین محبوب تے بڑے طوفان ناسبیت دے اٹھے لوگ بڑے طوفان ناسبیت دے اٹھے لوگ بڑے طوفان خارجیت دے اٹھے لوگ بڑے طوفان رافضیت دے اٹھے لوگ مگر عقیدہ میرا بجائے خدا دی قسم مگر عقیدہ میرا بجائے خدا دی قسم تے ایس گل دا گواہ خدا خدا دی قسم مان نال کہنے حسین محبوب واہ میں صدقے جاما حسین محبوب حضرات گرامی اپنے دعوے نو ثابت کرنے واسطے اگلی حدیث مبارکہ پڑھ کے سناون لگا گلیجیاں چٹھنڈ پاون لگا امام طبرانی علیہ الرحمہ دی المعجم الصغیر دی حدیث نمبر 960 پڑھن لگا ان علی بن حسین رضی اللہ عنہ علی جدہ و علیہ السلام ان ابیہ ان جدہ قال ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اخذ بید الحسن والحسین رضی اللہ عنہما علی جدہما و علیہ السلام فقال من احبنی و احب ہذینی و احب اباہما و امہما کان معی فی درجتی یوم القیامہ او کما قال علیہ السلام زین العابدین تو روایت کہندے نے میں اپنے بابا کو لو سنیا آپ کے بابا کہندے نے میں اپنے بابا حضرت مولا علی شیر خدا کو لو سنیا سرکار کائنات ایک دہاڑے انج باہر نکلے ایک ہاتھ وچ حسن دا ہاتھ پھڑے آئے دوجے ہاتھ وچ حسین دا ہاتھ پھڑے آئے نبی پاک نے گالی مکا دیتی فرمایا لوگوں سن لو من احبانی جس بندے نے خوش نصیب بندے نے میرے نال پیار کیتا و احبہ ہازینی تے انہا دوما شہزادیاں نال پیار کیتا با اباہما انہا دوما دے خوش نصیب بابا نال پیار کیتا با امہما اتنا بلند بخت شہزادیاں نو جمن والی جنم دین والی ماں نال پیار کیتا حضور او دے بارے چ کی آڈر ہے او دے بارے چ کی فرمانے فرمایا کی کانا معی فی درجتی یوم القیامہ بس انہی گل سمجھ لو انہوں عزت ملنی ہے قیامت علی دن او بندہ میرے نال میرے درجے وچ ہونا ہے سمجھ آئیے کی بلا
میرے درجے وچ میرے نال ہونا ہے۔ ہن کئی بندے سوچن گے سرکار دے درجے چ، سرکار دے درجے چ نبیاں تو اتے نعوذ باللہ، سارے صحابہ تو اتے، سارے اہل بیت تے ازواج تو اتے۔ پترے دا مطلب یہ نہیں، یہ پس منظر چ حقیقت کی ہے، میں تانوں مثال دے کے سمجھا دینا۔ اے ساڈے پرائم منسٹر کسی دوسری کنٹری چ جان دورے واسطے نال کوئی تواڈے میرے ورگا نوکر بھی لے جان، تے جس محل چ یا جس ایوان چ پرائم منسٹر صاحب نے ٹھہرنا ہے، نوکر بھی اوتھے ہی ٹھہرے گا نا۔ بولتے دیا کرو، اللہ تواڈیاں توانائیاں وچ اضافہ کرے، بول دیو سبحان اللہ۔ تے ہن ذرا ہاں نام ہی کر دیو، او نوکر جتھے بادشاہ رہے گا اوتھے ہی رہے گا نا۔ کیوں کپڑیاں چ نالا پا کے، بیلٹ صحیح کر کے دین واسطے، جتی پالش کر کے دین واسطے، صابن پانی دا انتظام کرن واسطے، روٹی سرو کرن واسطے۔ گل سمجھ آ رہی ہے قبلہ؟ نوکر رہے گا اوتھے ہی، پر نوکر بن کے رہے گا۔ ہاں امام حسین دے نوکر، نبی پاک دیاں تیاں رانیاں نال، حضور دی ازواج نال، سرکار دے اہل بیت آل تے اصحاب نال پیار کرن والے، وہ سرکار فرماندے نے اے میرے درجے وچ قیامت دے دن ہون گے، وہ سائیں ہون دے اعتبار نال اس درجے چ ہون گے، نوکر ہون دے اعتبار نال اس درجے چ ہون گے۔ صدقے جاواں میرے دوستو، ایک روایت اور برسبیل تذکرہ یاد آ گئی، وقت میرا تھوڑا رہ گیا تے گلاں میرے کول بہت زیادہ ہو۔ ایک قیامت دے دن دے درجیاں دی گل ہوئی تے جلدی نال ایک روایت دا ترجمہ تے مفہوم سنا کے اگے چلا جانا۔ مجمع الزوائد دے اندر موجود ہے، ایک دہاڑے نبی پاک علیہ السلام تشریف لے آئے حضرت فاطمہ الزہرا دے گھر دے اندر۔ حضرت مولا علی ستے پے سن، سرکار نے گویا منع کر دیتا کہ علی نو جگانا نہیں۔ نبی پاک علیہ السلام کل امام حسین روندے ہوئے آئے، آ کے عرض کیتا نانا ابو مینوں بھوک لگی ہے، ایک بکری سی گھر دے وچ تے حضرت بی بی فاطمہ کہندیاں نے ماڑی جی بکری، او دے کولوں دودھ دی امید نہیں سی، دودھ دیندی بھی سی تے بہت تھوڑا جیا، پر سرکار اس بکری دے کول آئے، برتن تھلے رکھیا، بسم اللہ پڑھ کے ہاتھ لایا، حسین دے نصیب دا دودھ مصطفیٰ دا معجزہ بن کے، اللہ دی شان بن کے برتن وچ آن لگ پیا، برتن بھر گیا۔ نبی پاک نے حسین نو پکڑایا، حضرت حسین پین لگ پے، ادھروں امام حسن مجتبی دوسرا نواسا بھی شہزادہ کھیڑ دیا گیا، نانا جی منوں بھی بھوک لگی ہے۔ سرکار نے فرمایا تینوں بھی پیانی آئی تھے بہ جا، سرکار نے بعد وچ پلایا۔ اما فاطمہ مسکرا کے کہندیاں نے اینوں بعد وچ دتا جے، اونوں پہلے دتا جے، کی گل تانوں حسن نالوں حسین بہتا پیارا ہے؟ مصطفیٰ نے زلفاں لہرا کے مسکرا کے فرمایا نہیں پیارے دوویں ہی نے، پر اصل چ اونے منگ جو پہلے لیا، اصل وچ اونے دودھ منگ جو پہلے ہی لیا سی۔ باقی ہے فاطمہ اسی تواڈے وچ تفریق نہیں کردے، اسی تے انج کہنے ہاں تو میں اے دوویں شہزادے تے اے جڑا بندہ ستا ہے، ابو طالب دا چن تیرا شوہر تے میرا داماد علی شیر خدا، اسی پنجوں جانے جنت وچ اکو ہی جگہ تے ہوواں گے۔ صدقے جاواں میرے دوستو، توجہ تے پیار نال اگلی حدیث مبارکہ سماعت کرنا، کیڑی کیڑی گل سناواں تے کیڑی کیڑی نال اپنے سینے چ لے کے جاواں۔ اے جڑی حدیث پڑھن لگا مشکات المصابیح، اسلامی کتب خانہ اردو بازار لاہور دا چھاپا، زبراں زیراں تو بغیر، حجازی جہازی سائز دی اکو جلد وچ پوری کتاب، صفحہ نمبر 570 اُتے 17ویں لائن تو اے حدیث مبارکہ شروع ہو رہی ہے، جڑی پڑھ کے سنان لگا، عرب دے ٹبیاں دی سیر کران لگا، اونچی آواز سے سبحان اللہ۔ ان اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ قال ترقت النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ذات لیلۃ فی بعض الحاجات فخرج النبی صلی اللہ علیہ وآلہ وسلم وهو مشتمل على شیء لا ادری ما هو فلما
فرغت من حاجتی فقلت یا رسول اللہ علیک الصلاة والسلام ما هذا الذي انت مشتمل علیہ فکشفہ فاذا حسن وحسین علیہم السلام ورضی اللہ عنہما علی ورکیہ فقال هذا ابناي وابنا ابنتي اللهم إني أحبهما فأحبهما وأحب من يحبهما أو كما جناب اسامہ بن زید رضی اللہ تعالی عنہ ارشاد فرما دینے سرکار دے لے کے پالے ہوئے بیٹے جناب زید بن حارثہ دا لخت جگر اسامہ کہندے نے ایک دہاڑے رات دے ویلے میں سرکار دی خدمت اقدس دے اندر حاضر ہویا مینوں کچھ ضروری کام سی اپنی حاجت دے تحت گیا کہندے نے جدوں میں جا کے حضور نو بلایا نبی پاک ملاقات واسطے آئے وہو مشتمل علی شیء لا ادری ما ہوا سرکار نے اپنے ارد گرد ایک کمبل لپیٹے آئے تے کمبل دے وچ انج لگدا سی جویں کوئی چیز موجود ہے سرکار دا جسم تھوڑا بڑا نظر آ رہا سی میں سمجھ گیا اندر کوئی چیز موجود ہے لیکن لا ادری ما ہوا میں نہیں سی جاندا کہ اندر کیڑی چیز ہے کہندے نے تھوڑی دیر گزری فلما فرغت من حاجتی جدوں میں اپنے کام تو فارغ ہو گیا میں قدم چوم کے عرض کیتا ما ھذا الذی انت مشتمل علیہ لجپالا اے تواڈے جسم نال کیڑی چیز لگی ہوئی ہے اے کی پہاڑ چکیا ہویا جے کمبل دے تھلے کی ہے نبی پاک نے فکاشفہ اور جدو چادر کمبلی یا کمبل پرے ہٹایا فاذا حسن و حسین علی ورکیہ صحابی کہندا ہے میں سبحان اللہ دے نعرے مارن لگ پیا میں دیکھیا جسم مصطفیٰ نال ایک پاسے حسن لپٹیا ہویا ہے دوجے پاسے حسین چمٹیا ہنتے میں کہن وچ حق بجانب حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب نبی پاک علیہ السلام نے دوواں شہزادیاں نو پیار کیتا اسامہ بن زید کہندے نے میرے سامنے کھلو کے سرکار نے ہاتھ اٹھائے پہلے آکھیا ہادا نبنا یا ادوں میں میرے بیٹے نے وابن ابنتی ادوں میں میری لخت جگر فاطمہ دے جگر دے ٹکڑے نے نالی حضور نے اللہ نو مخاطب کر کے دعا منگی عرض کیتا اللہم انی احبہما اے اللہ میں انہاں دوواں نال پیار کرنا وا اگوں آواز رحمت آئی تے محبوب سانو پیا دسنا ہے اسی تے دلاں دیاں دھڑکناں تو واقف ہاں سانو پہ دسنا ہے کہ تو انہاں شہزادیاں نال پیار کرنا ہے محبوبہ کہنا کی چاہنا ہے سرکار نے دوجی گل کی تھی فَأَحِبَّهُمَا مولا میں تیرا محبوب ہاں اے میرے محبوب نے میرے نال پیار کرنا ہے تے انہاں نال بھی پیار فرما ایک گل ہوش نال مینوں دسیو میں تقریر چھڈ کے ایک سوال کرن لگا سرکار دی دعا رد ہو سکتی ہے جڑی حضور دعا کرن قبول ہے نا قبلہ بہت شکریہ تواڈے ہتھاں چوں اللہ کرے زندگی بھر رزق حلال نہ مکے صدقے جاواں سرکار دی دعا مقبول ہے نا رد تے نہیں نا سرکار کہہ رہے نے مولا دوویں میرے محبوب نے تمہیں انہاں نو محبوب بنا لے آصف بیٹے خیر نال اپنے گھر جاویں تے علامہ مفتی شاہ جمال الدین قلندر بغدادی دامہ اقبالہ دے ہر مرید دی خیر ہوئے تیرے پیر بھائیاں دی خیر ہوئے کشت اٹھا کے چل دی توپے تقریر سنن واسطے تشریف لے آئے ہو تے میں پوچھنا چاہنا پترو میں ملنگ نو بھی کدی سمجھا کے جایا کرو نا نبی پاک پہ کہندے نے مولا انہاں دوواں نال تمی پیار فرما تے پھر اللہ دی بارگاہ سرکار دی دعا قبول ہو گئی نا تے رب بھی انہاں نال پیار کردا ہے نا پھر مینوں کہن
تے 2 قدم چک کے جرت کر کے میں تے اے عنوان بیان کر رہا نا کہ حسین محبوب مصطفیٰ وہ میں انج کمان تے پھر بھی بجا ہوئے گا حسین محبوب مصطفیٰ بھی ہے حسین محبوب خدا آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین اسی ذوق نہ لکھواری پکار کے کہہ دیو حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب میرے دوستو مشکات المصابیح دے صفحہ نمبر 571 اتوں حدیث پڑھن لگا ان انس ابن مالک رضی اللہ عنہما قال سئل رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایو اہل بیتک احب الیک قال الحسن والحسین رضی اللہ عنہما وکان یقول لفاطمہ ادعی لی ابنی فیشمہما ویدمہما الیہ او کما قال جناب انس بن مالک کہندے نے سرکار کائنات علیہ السلام تے سوال کیتا گیا لج پالو توانو توڑے کاروالیاں وچوں سب تو زیادہ محبوب کونے فرمایا حسن بھی ہے حسین حسن بھی میرا محبوب ہے سب تو ود کے میں حسنین کریمین نل پیار کرنا وا جناب انس کہندے نے اکثر سرکار کائنات نے اپنی بیٹی دختر نیک اختر سیدہ کائنات مخدوم کونین حضرت بی بی فاطمہ نو مخاطب کر کے کہنا ادعی لی ابنیہ شہزادیے میرے دوما بچیاں نو میرے کول بلا جدوں دومیں بچے آ جانے فیشمہما نبی پاک نے انہاں دوما نو سنگنا میں کی کہی جانا انہاں دوما نو سنگنا انہاں دوما نو سنگنا انہاں دوما نو سنگنا اور تسی اپنے پترہ نو چم دے ہو پر سنگ دیتے نہیں نا ترمذی شریف اور مشکات اندر بھی موجود ہے سرکار نے فرمایا دوویں میرے دنیا دے پھول نے مسئلہ حال ہو گیا پھلاں چ خوشبو ہوندی ہے اور پھلاں نو سنگی دئیے نا سرکار نے پہلے سنگنا پھر دوواں نو چم کے اپنے سینے دے نال لا لینا صدقے جاواں میرے دوستو اللہ کریم سانو توفیق دے وے اسی اس شہزادے نال پیار کریے اونج کریے جویں سرکار دے غلاماں نے پیار کیتا ہے اتو نہیں کیر نے پان والا پیار نہیں اللہ سانو ٹڈوں پیار کرن دی توفیق عطا فرمائے کنج دا میں سرکار دے ایک ذاتی غلام دی داستان نہ سناواں سبحان اللہ اونچی آواز سے علامہ زمخشری دی کتاب ربیع الابرار بیروت دا چھاپا اصل عربی چھاپا 5 جلد وچ پوری مکمل کتاب ہے جلد نمبر 5 پیج نمبر 23 سرکار دا ذاتی غلام ابو رافع انہ دا نام ایک روایت دے مطابق اسلم دوجی روایت دے مطابق ابراہیم سرکار دی غلامی کتھوں آیا سرکار دے چچا عباس ابن عبد المطلب رضی اللہ عنہ انہاں نے سرکار نو تحفے دے طور تے غلام دیتا سرکار نے قبول فرما لیا تے حضور دی غلامی شب و روز گزرن لگ پے جدوں حضرت عباس رضی اللہ عنہ نے کلمہ پڑھیا نا سرکار دا سرکار نے اس خوشی وچ اس غلام نو آزاد کر دیتا جناب ابو رافع نو آزاد کر دیتا اور ایدی شادی ایک آزاد کردال کنیز سلمان ال کر دیتی ایدی شادی سلمان ال کر دیتی صدقے جامع اے ابو رافع نبی پاک دا ذاتی غلام تے آزاد کر دیتا گیا اے اپنی داستان خود سناندہ ہے توجہ ہوئے گی تے انشاءاللہ چس آئے گی اے جوڑے 307 چک چو بچے آئے ہو پتر پینڈ پہنچن تک چوم دے رہو گے اے گل سن کے حضرات ابو رافع کہندے نے عرب وچ بچے ایک کھیڑ کھیڑ دے سن مداہی اے جے میں ساڑھے بچے کنچے بنٹے اخروٹ کھیڑ دے نے زمین وچ ایک سوراخ کٹ دے نے او دے وچ کھیڑنا ہوندہ ہے وہ مرکز ہوندہ ہے پوری گیم دا اچھا عرب دے بچے کھیڑ دے سن پتہ
پتھر دے چھوٹے چھوٹے بیٹیاں نال وہ سوراخ کٹ کے دو آنی ہوندے سن دو فریق ان دوواں نے کھیڈنا کھیڈ کے بعد انجام کی ہونا جس بچے نے جیت جانا انہیں ہارے ہوئے پلیئر دے موڈیاں تے یا پشت تے چڑھ کے جھوٹے لینے ہن بولنا پینا ہے تانوں حضرت جناب ابو رافع کہندے نے میں ویسے تے عمر وچ امام حسین نالوں لاجپال نالوں وڈا سا پر میں ہویا جو حضور دا غلام میری ڈیوٹی سی شہزادیاں نو کھڈان دی کہندے نے میں شہزادے حسین نال جدوں کھیڈنا نا مداحی تے جدوں میں جیت جانا میں کہنا علی دیا پترا فاطمہ دیا شہزادیا مصطفیٰ دے جگر دیا ٹکڑیا میں گیا میں جیت I am the winner تے تو گیا ہے ہار چل میں تیرے موڑیاں تے چڑھ کے جھوٹے لینے نے جے کلیجہ رکھنا ہے دل رکھنا ہے پھر چوپ نہ کری میں سمجھاں گا کہ تو میری گل نو سمجھ نہیں سکیا جو نہ بولیا سرکار کائنات دا دیوانہ تے ذاتی غلام ابو رافع کہندہ ہے چل منو اپنے موڑیاں تے چڑھ کے جھوٹے دے ابو رافع کہندہ ہے حسین نے زلفن لہرا کے مسکرا کے کہنا او میرے نانے دا تو غلام ہے تینو شرم نہیں آئے گی اس مصطفیٰ دے نواسے دے موڑیاں تے چڑھ کے جھوٹے لیندیاں او جنو اللہ دا نبی موڑیاں تے چڑھا کے مدینے دیاں گلیاں چے جھوٹے دیندہ رہے اونچی آواز سے یا آنکھ دی ٹھنڈک دل دا چین آنکھ دی ٹھنڈک دل دا چین حضرات گرامی جناب ابو رافع رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے شہزادے نے مسکرا کے زلف لہرا کے کہنا تینو شرم نہیں آئے گی ابو رافع تم میرے موڑیاں تے چڑھیں گا منو تے میرے نانا ابو اپنے موڑیاں تے چڑھان دے رہے نے کہندے نے میں اکھنا چلو میں تانوں اپنی واری چھوڑ دیتی میں معافی کی تھی میں تواڈے کولوں انعام نہیں لینا میں تواڈے موڑیاں تے پشت تے چڑھ کے جھوٹے نہیں لینے کھیڈ پھر شروع ہو جانا جناب ابو رافع کہندے نے اگلی باری جدوں حسین نے جیت جانا میں ادب نال کہنا شہزادیا کہ میں جیتیا سا ہن تسی جیتے ہو گل ہو گئی سیم برابر میں تانوں جھوٹے معاف کیتے ہن تسی منوں معاف کرتے ہو تے شہزادے نے زلفاں لہرا کے تے مسکرا کے میرا ہاتھ پھڑ کے کہنا ابو رافع سدھا ہو تو چاہندا نہیں کہ محمد دے موڑیاں تے چڑھن والا تیرے موڑیاں تے سواری کرے ہولی بولے ہو یا اونچی آواز سے صدقے جامع میرے دوستو پھر میں کیوں نہ کہاں حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب میں حسین محبوب ہون جڑا شیر پڑھن لگا جڑا بندہ ہجے تک تقریر چ نہیں بولیا انشاءاللہ چہرے ویکھ لیو اس بندے نوں بھی بولنا پہ جانا ہے شیر دا بیک گراؤنڈ بھی سنیو ترمذی شریف وچ موجود ہے امام علی شیر خدا فرماندے نے الحسن اشبہ برسول اللہ ما بین الصدر الی الراس والحسین ما کان اسفل من ذلک کہ میرا پتر حسن مجتبی سر دے والاں تو لگ کے سینے تک تے میرا پتر حسین شہید کربلا سینے تو لگ کے پیراں دے ناخناں تک تصویر مصطفیٰ پتر میرا خیال سنیو صرف میرا خیال نہیں حقیقت تے مبنی یہ گل جس سن کے چس آ جائے تے اے گوجرے دا جڑا میرا پتر نبی بخش دا پتر بیٹھے پتر انج نہیں جانا پھر جو انٹرنیٹ تے جا کے سرچ کر کے ظہیر شاہ ہاشمی دیاں تقریراں سن کے دکان تے بیٹھے جھومدیاں کہندے او سبحان اللہ تے ایتھے پیڑ چ بولیا کرو نا مینوں بھی پتہ لگے نا دونوں طرف ہے آگ برابر لگی ہوئی مولا علی فرماندے نے ایک شہزادہ سر دے والا تو لگ کے سینے تک دوسرا شہزادہ سینے تو لگ کے پیران دے ناخناں تک ہم شکل مصطفیٰ تے منوں کہن دیو جدوں شہزادیاں نو دوواں نو کٹھے کر کے صحابہ تکدے ہونگے تے پھر کی کہندے ہونگے علی دی جوڑی نو تک کے فوراً صحابہ بولے اچھی نہیں بولے تسی اجے بھی پھر
دس لیو علی دی جوڑی نو تک کے فوراً صحابہ بولے علی دی جوڑی نو تک کے فوراً صحابہ بولے اے پوری تصویر مصطفیٰ خدا دی قسم اے پوری تصویر مصطفیٰ دے موڈیاں تے چڑھ کے کھیڈن والے زلف مصطفیٰ نل کھیڈن والے شہزادیاں دا ذکر سن کے شالا توڑی خیر ہوئے جنہاں نے ہاتھ چکے نے میں دعا دینا انہاں ہتھاں چو مردے دم تک دامن مصطفیٰ نہ چھٹے اوہ قیامت دے دن بھی انہاں ہتھاں چو دامن مصطفیٰ ہوئے حسین محبوب مصطفیٰ کیا کہنے حسین محبوب کدی نہ دینا کسے شرابی نو ووٹ لوکو جنہاں نے ہن شرابیاں نو ٹھپے لائے نے گھبران دی لوڑ کوئی نہیں میں کسی نو نامینیٹ تے نہیں کر رہا میں تے کربلا دا پیغام دے رہا کدی نہ دینا کسے شرابی نو ووٹ لوکو کدی نہ کرنا کسے کمینے دی بیت لوکو کدی نہ پانا کسے بھی قاتل نو ووٹ لوکو کدی نہ دینا کسے شرابی نو ووٹ لوکو کدی نہ دینا کسے بھی قاتل نو ووٹ لوکو ظہیر اے دل سے کربلا خدا دی قسم ظہیر اے دل سے کربلا خدا دی قسم تے ایس گل دا گواہ خدا ہے خدا دی قسم پوری طاقت خرچ کر کے کہنے حسین محبوب میں حسین محبوب وقت میرا مک گیا میں چھوٹا جا پیغام دینا چاہنا ذہن حاضر نے سارے آن دے محرم آن والا اکھاں پیجن والیاں دیگاں لتھن والیاں امام حسین دے ختم پڑھے تے پڑھائے جانگے جلسے منعقد کیتے تے کرائے جانگے جلوس کڈے تے کڈائے جانگے یزید تے لعنتاں پائیاں جانگیاں میرے دوستو کدی درس کربلا بھی سمجھن دی کوشش کریے توجہ ایسا بھی شیعہ عالم دی کتاب ہے جدا نام ہے الخصائص الحسینیہ 2 جلداں دی کتاب اردو ترجمہ اسماعیل رضوی نے ترجمہ کیتا اصل کتاب آیت اللہ شوستری دی مکتبہ اہل بیت کراچی تو 2 جلداں وچ ترجمہ دا چھپیا جڑا میرے کل موجود جلد نمبر 1 پیج نمبر 34 اتے موجود ہے ایک دیاڑے سرکار بیٹھے سن تے چولی وچ حسین بیٹھے سن اما عائشہ صدیقہ نے ہاتھ چوم کے عرض کیتا حضور تسی اس بچے نال کنا پیار کر دے تے مصطفیٰ کریم دی آنکھ نم ہو گئی فرمایا عائشہ میں اس بچے نال پتہ کیوں پیار کرنا کیونکہ ہوا ثمرۃ فؤادی وقرۃ عینی اے شہزادہ میرے دل دا میوہ بھی ہے میری آنکھ دی ٹھنڈک بھی ہے تو انہوں اجے پتہ نہیں میں گل کتھے دی کتھے لے کے جان لگا میں تانوں عمل دے میدان چ لے آنا چاہنا امام حسین نو چولی چ بٹھا کے سرکار نے فرمایا میری آنکھ دی ٹھنڈک ہے دوسرے پاسے آؤ سنن نسائی شریف کتاب النکاح وچ موجود ہے سرکار نے فرمایا جعلت قرۃ عینی فی الصلاۃ لوگوں میری آنکھ دی ٹھنڈک نماز وچ رکھ دیتی گئی ہے نماز دے نام تے سارے نے بولنا ہے
یاد روے امام حسین نے تے گردن بھی نماز دی حالت وچ کٹائی ہے، گلا بھی حالت سجدہ وچ قلم کروایا ہے۔ صدقے جاواں نبی پاک فرماندے نے نماز وچ میری اکھ دی ٹھنڈک رکھ دتی گئی ہے۔ ادھر فرمایا حسین میری اکھ دی ٹھنڈک ہے۔ اے جڑے بندے حسین نال پیار دے دعوے کر دے نے تے نماز نہیں پڑھ دے، میں اکھ پا کے پوچھنا چاہنا جے او اکھ دی ٹھنڈک ہے تے اے بھی اکھ دی ٹھنڈک ہے نا؟ جے حسین نل صدقے واری ہو کے پیار دا اظہار کرنا ہے تے نماز بھی پڑھیا کر، جے او اکھ دی ٹھنڈک ہے تے اے بھی سرکار دی اکھ دی ٹھنڈک ہے۔ تے جڑے بندے اپنیاں نمازاں تے مان کر کے امام حسین رضی اللہ تعالی عنہ نو نعوذ باللہ باغی کہنا شروع کر دیں دے نے اور یزید نو امام حسین دے مقابلے تے لے آنا شروع کر دیں دے نے، میں انہاں نو بھی کہنا چاہنا توڑیاں نمازاں گندے کپڑے دی طرح لویٹ کے قیامت دن فرشتے توڑے منہ تے بحکم خدا مار دیں گے۔ او جے نماز مصطفیٰ دی اکھ دی ٹھنڈک ہے، او نبی پاک دا شہزادہ حسین بھی مصطفیٰ دی اکھ دی ٹھنڈک ہے۔ او جے نماز تے مان کر دے ہو نا، یاد رکھو جے اے مصطفیٰ دی پیاری ہے تے نواسہ رسول بھی رسول دا پیارا ہے۔ نمازاں اودوں ہی کام دین گیاں جدوں حسین دا پیار دل وچ ہوئے گا۔ اللہ پاک تو انہوں خیر اور آفیت نل کراں تک لے جائے۔ گرمی آج بہت زیادہ سی تے مڑکا چو کے میرے کپڑے سارے بھر گیا، پھر بھی میں اپنی پوری ایمانداری نل پڑھیا تے تسی اپنی پوری ایمانداری نل سنیا۔ 14 اگست ساڈا پاکستان اس تاریخ نو مارز وجود وچ آیا۔ او پترو موٹر سائیکلاں دے سائلنسر کڈ کے جشن آزادی منا کے حق ادا نہیں جے ہوندا، پنگڑا پا کے جشن آزادی منا کے حق ادا نہیں جے ہوندا۔ او سانو تے مسلماناں نو چاہیدا ہے اے سارا دن مسجد چ سجدے چ گزاریے۔ یا اللہ تیرا شکر ہے ساڈیاں دادیاں نانیاں نے عزتاں قربان کیتیاں، ساڈے دادیاں نانیاں بابیاں نے جاناں وار دتیاں اس پاکستان واسطے، تاں جا کے سونی ترتی ساڈے حصے چائی۔ پاکستان زندہ باد، اسلام زندہ باد، وما علینا الا اللہ۔